روندیاں نے او تین گھراں وچ بیٹھ کے روندے نے او دیاں دیواراں نال لگ کے روندیاں نے علی ٹر چلی میرا حسن روے نا میرا حسین روے نا میری زینب نال پیار کریا جے میری کلثوم دا خیال رکھیا جے کل تساں میرے کفن دفن تے لگ جانا ہے مینوں پتہ نہیں کوئی انہوں کھانا کھلاوے کہ نہ کھلاوے میں جاندی واری بچیاں نوں کھانا کھلا چلی بیڑا صاف کر چلی پتہ نہیں کنی کربلا دی دھوڑ زلفاں تے پانی ہے میں جاندی واری غسل کرا چلی علی میرے بچیاں نال پیار کریا جے مولا علی نے فرمایا زہرا او تیری نہیں میری بھی اولاد ہے نوجوانوں چوتھی وصیت لایا نبی دی شہزادی نے ہاتھ جوڑ لے کہن لگیاں مولا علی زندگی کٹھیاں گزری ہے تواڈے بچے دی ماں میں ٹر چلی جدوں میں ٹر جاواں مینوں بھول نہ جایا جے مینوں یاد رکھیا جے میری خبر تے اوندے کھندے رہیا جے مولا علی بھی چیخ مار کے روئی جا رہے فرمان لگے زہرا جاندی واری علی نو بھی معافی دے دے تو نبی دی شہزادی سے میں فقیر جیا بندہ تیری خدمتاں نہیں کر سکیا زہرا جب نبی کل جاویں علی دا سلام کہہ دیں میرے نبی تو میری شکایتاں نہ لاویں سیدہ بھی رو رہی ہیں مولا علی بھی رو رہے ادھر حسنین روندے آگے کہن لگی اماں اجے جائینا مولا علی سینے لا کے فرما پترو روندے کیوں عرض کی تیتنا نے دے روڈے تے جا رہے ساں دو سونیاں شکلہ نظری آئیاں اساں پوچھیا کون ہو انہیں آکھیا جلدی جو جا کے ماں بیخ لو ماں ٹر چلی جائے اسی اللہ دے نبی ابراہیم دے اسما جوانا کملی والے دھولا بن گیا میں خدیجہ دلہن بن گئی ہوں میرے آقا دی برات مکہ دی گلی جا رہی مکہ دے عمرہ براتی نہیں رؤساء براتی نہیں قریش سردار براتی نہیں اما خدیجہ دلکبرا دلہن بن گئی ادھر میرے نبی دیاں پھوپھیاں براتی نہیں چاچے براتی نہیں تائے براتی نہیں جا چندو کسے دی برات جاوے تے نوجوان دلہا بن جائے اتے سارے رشتہ دارانوں بڑے چاہاں چڑھ دے نہیں پر سارے تو بہت چاہیاں نہیں دے جڑا دلے دا بچپن دا یارے ہوئے نوجوانوں کیسا بے لائے ہوئے گا برات محمد جاندی ہوئے گی نبی کریم دی برات جاندی ہوئے گی چاہ سارے نو بڑے ہونے گئے پر جنہوں سب کو بہتے چاہنے او محمد دا بچپن دا یار ابو بکر صدیق ایک مائی مدینے دی آئی تے کہنے لگی میرے منڈے نے ترخانہ دا کام سکھیا ہے تے اجازت دے وہ تو میں تواڈے لئے سونے جی کرسی تے ممبر نہ بنوا دے ماں حضور نے فرمایا بنوا لو اگلے جمعہ آیا تے مائی ممبر بنوا کے لے آئی نبی پاک ممبر تے بیٹھ کے خطبہ دیمن لگے تے اچانک مسجد نبی چون کسے دے رون دی آواز آنا شروع ہو گئی ہولے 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 آواز اتنی بلند ہو گئی کہ چیخاں مار کے کوئی رو رہا ہے صحابہ بھی ایسے دردناک رو رہے ہیں کوئی رون والا کہ صحابہ چیخاں مار کے رون لگ پہ حدیث پاک چاندہ انج رویا کہ جویں اونٹنی دا بچہ گواچ جائے تے اونٹنی روندی ہے نا انج روے پر پتہ نہ لگے روندہ کونے صحابہ ایک دوجہ وال وے کے روئی جاون کے ایڈے دردناک روندہ انج لگتا کلیجہ پھٹ جائے گا آخر نبی پاک ممبر تو اترے تے اتر کے نا اس ستون دے کھل گئے جڑا کھجور دا ستون سی انہوں جا کے نا جب مار کے سینے لا کے حضور فرما دے کیوں رونا ہے کیوں رونا ہے اس کھجور دے تنے تو آواز آئی کملی والے منو چھڑو میں کیوں رونا منو دسو منو چھڑیا کیوں جے منو کیوں چھڑیا جے حضور نے فرمایا ممبر بن گیا نا انہوں ممبر تے بیٹھنا ہے اور رو کے کہنے لگا منو نہ چھڑیا جے حضور نے فرمایا کی چاہنا ہے انہوں دو آپشن دینا یا رسول اللہ کی فرمایا جے ایتھے روے تے ایتھے ہی رہے تے جے آکھے تے تیرے جنت نہ لگا دے وہاں جنتی تیریاں کھجوراں کھایا کرنگے انہیں آکھا میں نے جنت لگا دیو نبی پاک نے فرمایا صحابہ میرا ممبر اٹھاؤ ممبر اٹھا کے حضور نے فرمایا زمین کھودو زمین کھودی حضور نے فرمایا ایک کھجور دے مڑ نو پٹ کے دے وچ دفن کر دیو انہوں وچ دفن کر کے اتے ممبر رکھ کے تے میرے نبی ممبر تے بہ گئے انہیں آکھا سی میں نے جنت لگا دیو نبی نے ممبر دے نیچے دفن کرایا پتہ لگے جدو حضور ممبر تے بیٹھ جتھے محمد دے قدم لگ دے تھلے جنت ہی تے ہوندی
ਉਹ ਤੈਨੂੰ ਘਰਾਂ 'ਚ ਬਹਿ ਕੇ ਰੋਂਦੇ ਨੇ ਉਹਦੀਆਂ ਦੀਵਾਰਾਂ ਨਾਲ ਲੱਗ ਕੇ ਰੋਂਦੀਆਂ ਨੇ ਅਲੀ ਟੁਰ ਚੱਲੀ ਮੇਰਾ ਹਸਨ ਰੋਵੇ ਨਾ ਮੇਰਾ ਹੁਸੈਨ ਰੋਵੇ ਨਾ ਮੇਰੀ ज़ैनब नाल प्यार करिया जे मेरी कुलसुम दा ख्याल रखिया जे कल तुसा मेरे कफन दफन च लग जाना है मैनू पता है पता नहीं कोई खाना खिलावे कि ना खिलावे मैं जाती वारी बच्चों खाना खिला चली बेड़ा साफ कर चली पता नहीं किन्नी करबला दी धूल जुल्फां च पैनी है मैं जाती वारी गुसल करा चली अली मेरे बच्चों नाल प्यार करया जे मौला अली ने फरमाया ज़रा वो तेरी नहीं मेरी भी औलाद है नौजवानों चौथी वसीयत लाया नबी दी शहजादी ने हाथ जोड़ ले कहन लगिया मौला अली जिंदगी कठिया गुजरी है तुहाडे बच्चों दी मां मैं टुर चली जदों मैं टुर जावां मैनू भुल न जाया जे मैनू याद रखिया जे मेरी खबर थे आउंदे जांदे रहा जे मौला अली भी चीखा मार के रोई जा रहे फरमान लगे ज़रा जांदी वारी अली नू भी माफी दे दे तू नबी दी शहजादी से मैं फकीर जिहा बंदा तेरी खिदमत नहीं कर सकिया ज़रा जदों नबी कुल जावे अली दा सलाम कह देवी मेरे नबी तू मेरी शिकायत ना लावी सैयदा भी रो रही है मौला अली भी रो रहे इधर हसनैन रोंदे आ गए कहन लगी अम्मा अजय जाईना मौला अली सीने ला के फरमा पुत्रो रोंदे क्यों अर्द की तीतना ने रोदे ते जा रहे सा दो सोनिया शक्लां नजरी आईयां असां पूछया कौन हो उन्हें आख्या जल्दी जो जाके मां वेख लो मां टुर चली जाए असी अल्लाह दे नबी इब्राहिम ते इस्माइल आया और मैं कहन लगा मेरे कदे हाथ नहीं डोले मार दे देवो पर किवें मारा जदू तीर सीधा करना ओ पीछे खेमे च एक निक्की जी बच्ची खड़ी है मैं तीर सीधा करना बच्ची दी चीख निकल जाती है ओ बच्ची निके निके हाथ जोड़ लेंदी है कहती है बे ना मारी मेरा वीर अकबर लैके नहीं रजे ते मेरा चाचा अब्बास लैके नहीं रजे मेरा कासिम लैके नहीं रजे ते जालमा ना मारी लोरी किन्नो देवांगी ते जालमा ना मारी इन्हों लैके मैं मदीने नाल जाना इदियां सुगरा मदीने उड़ीका पे कर दी है नौजवानों हुरमला ने तीर मारिया तीर हलक चु गुजर गई इमाम हुसैन जी जड़े वेले बादू च लगे आओ मेरे इमाम दुपट्टा दे के जड़े वेले खेमे च लेके आए सकीना दौड़ के सीने लगा के कदे दाएं जांदी है कदे बाएं जांदी है सैयदा ज़ैनब फरमादियां नी सकीना धीए की पई करनी है कहन लगी फुफी अम्मा रोंदा गया सी पानी पी के चुप करके सौ गया है लोरी देनिया उठ के रोवे ना मेरे इमाम ने बेटी नू सीने नाल लाया फरमाया सकीना हुन असगर कदी नहीं रोवेगा हजरत मौला अली अल मुर्तजा शेर खुदा एक दिन कूफे दी गली च जा रहे ते एक बंदा कहने लगा अली सुनिया तेन जेड़ा भी सवाल करिए तो बगैर सोचे ही जवाब दे देना है आपने फरमाया हाँ जी कहने लगा अली तू सोचदा क्यों नहीं मौला अली ने फरमाया मैं क्यों सोचना है मौला अली सोचते नहीं सना कहने लगा सोचदा क्यों नहीं मौला अली ने फरमाया तेरे हाथ दी उंगलियां कितनी ने कहने लगा अली 5 उंगलियां ने मौला अली ने फरमाया तू क्यों नहीं सोच के जवाब दिता कहने लगा सोचन दी लोड़ ही कोई नहीं हर वेले हाथ सामने रहता है मैनू पता उंगलियां 5 दियां ने मौला अली ने फरमाया मैं भी क्यों सोच के जवाब देवां जिवें हाथ तेरे सामने रहता है कायनात अली दे सामने रहंदी हजरत सखी सुल्तान बाबू सुते ते कोलो हिंदुआं दी बारात गुजरी ते एक हिंदू इस तरह करके ठोकर मार के कहंदा ओ बाबा उठ सानू राह विखा पर मैं किथे जाना है किथे जाना है कहन लगे जी अहमदपुर जाना सियालां दा अहमदपुर सियालां दा जंग दे करीब एक गांव अहमदपुर सियाल कहन लगे अहमदपुर जाना है
پیر باہو فرماتے نے اکھ بند کرو. انہاں آکھیا بڑا عجیب بابا اکھیاں بند کر کے راہ وکھاندا ہے. انہاں اکھیاں بند کیتیاں تے بابے نے ہو دی ضرب لگائی تے فرمایا اکھ کھولو. انہاں اکھ کھولی تے سامنے کملی والے دا مدینہ پہ نظری آوے. کہن لگے اساں اس احمد پور تے نہیں سی جانا. فرمایا میں ایسے احمد پور نہیں جاننا ہاں, ایتھے میرا احمد بس. ایک دن نبی پاک جا رہے مدینہ دی گلی چ 10,000 بکریاں میرے نبی نو ملیاں. کدرو حساب کنیاں؟ حدیث پاک کے چاندہ دو پہاڑوں دے درمیان جڑی خالی جگہ وادی سی نا وہ ساری بکریاں نہ بھر گئی. 10,000 بکریاں میرے نبی نو ملیاں. ایک مدینے دا یہودی میں نہ مار کے کہندا محمد بڑا امیر ہو گئے ہیں. نبی پاک مسکرا کے فرمایا کیویں؟ کہنے لگا تینوں 10,000 بکریاں رو جاندیاں حصہ ہی مل گیا ہے. نبی پاک نے فرمایا چلیا تو محمد دی امیری اجے ویکھی کادی ہے. کہنے لگا پھر امیری کنوں آکھدے نے؟ فرمایا میری امیری یہ نہیں کہ 10,000 بکریاں مینوں ملیاں. فرمایا میری امیری یہ جا محمد نے ساریاں تینوں دے دتیاں نے. او 10,000 بکریاں لئی جاوے نالے نبی دا کلمہ پڑھی جاوے تے نالے آکھدا جاوے لوگو جاؤ جا کے محمد دا کلمہ پڑھ لو. محمد اینا دیندا جے غریبی دا خوف ہی مکا دیندا جے. ہائے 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 جیڈا لجپار میں سنوں